نبوت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ٹردے تیرے یار دے پہلی دفعہ چاہے نے پہلی دفعہ تیرے یار دے آئے نے تے آ کے آندے نے محمد سب آکھو صلی اللہ علیہ وسلم محمد صلی اللہ انہیں بھی سنیا سوشل میڈیا تے جی وہ گوجرے دے اندر اذان تو پہلے مول صاحب نے درود و سلام پڑھا تے ایف آئی آر ہو گئی پرچہ ہو گیا مول صاحب کا. اور کس ملک دے اندر رہ رہے ہیں جس ملک دے اندر سونے نبی دی ذات تے درود پڑھنا بھی جرم بن گیا جی. باقی گلاں تے بعد دیاں نے نا باقی گلاں تے بعد دیاں نے تازہ ترین واقعہ جی کل پرسوں دا واقعہ جی. مول صاحب نے اذان تو پہلے الصلوۃ والسلام علیہ یا رسول اللہ پڑھے پرچہ ہو گیا ہے. مول صاحب کا پرچہ ہو گیا ہے تے پھر عاشقاں نے بھی انتہا کر دیتی. ہر ایک نے سپیکر دے اندر کھلو کے تے الصلوۃ والسلام دیاں صداواں بلند کیتیاں نے کرو پرچے کنیاں کو دے کرو گے. محمد صلی اللہ علیہ وسلم میں سنیا اعلان نبوت فرمایا ہے سرکار فرمایا صدقتا ابو بکر سچ سنی سونیا میں کلمہ پڑھنا چاہنا لیکن اپنے نبی ہون دی دلیل دیو. گل سنے تے گل بڑی تگڑی جی. اپنے نبی ہون دی بولو بولو نبی ہون دی دلیل دیو. سرکار کتھے بیٹھے نے مکے خواب کتھے ویکھیا خواب کتھے ویکھیا سرکار نے نا ابو بکر صدیق علیہ دیکھ کے تے مسکرا پے فرمایا جڑا خواب ویکھیا ہی ہائے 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 او جڑا خواب ویکھیا ہی اس تو بڑی کیڑی دلیل ہو سکتی ہے. میں کتاب دے اندر الفاظ پڑھے نے ابو بکر صدیق اگے ودے سرکار دے نیڑے ہوئے سرکار دا رخ پاک پھڑے اپنے ہتھاں دے اندر ابو بکر صدیق نے ایتھوں محمد دا چہرہ چومیا ایتھوں محمد دا چہرہ چوم کے ابو بکر صدیق قدماں دے اندر بیٹھ کے آندے نے سونیا ابو بکر اعلان کردا ہے تو خاتم المرسلین سونیا کلمہ پڑھاؤ تے اپنا غلام بناؤ. اچھا یار ایک اور گل سنو صبح صبح بندہ اٹھے نا صبح اٹھے تے وضو کرے تے وضو کر کے قرآن انج سامنے رکھے تے پڑھن تو پہلا قرآن نو چومے